السلام علیکم دوستو تہاڈے وچ میں میرے یوٹیوب چینل تلوکر ولاگ تے اج اساں آیا ولاگ بناون تے سنگھی ساتھی آئے ودیا تے اساں آئے ودیا پہاڑ تے پہاڑ شیترا پہاڑ اے اوپر تے بڑا مزہ آندا پیا دوستو اساں چڑھدا تھک گئے تے ہن اساں تھان کے باہر تھیا اساں کہ چلو جٹ ولاگ بنانے باہ کے گپ شپ لینے تے شو شو لینے اور وسیم او ٹھیک ٹھاک کو نوی تادی اے یار چینل زبردست ویندا پیا ویڈیو شارٹ ویڈیو وائرل تھین پیا ولاگ آدن چھوڑا دن پانچ منٹ اتنے نہ بنایا کر ان شاء اللہ پانچ منٹ کا ولاگ آیا کہ اِسی تو پانچ منٹ ولاگ بنانے پانچ منٹ کے اتنے ولاگ کون بنائے تو چینل سبسکرائب کر گنو بیل آئکن پریس کر گنو تاکہ ہر آنے والا ولاگ تھان ملتا رہے میرے یوٹیوب چینل تلو کر ولاگ دے بھائی آؤ تھا اپنے پہاڑ کا وزٹ کرانے کترت اگا چلتے ہاں میرے نال دوست بھی بیٹھے ہیں پلیز انہوں سپورٹ کرو لائک شیئر سبسکرائب دوستو یہ اکڑا بڑا مشہور ہے جاندار رہنے پر بڑا نام سنیا اس جاندار کا نام سنیا تیدا دیسی تیدا فائدہ مند شے اوئے کتے گھنا نا اینو ولاگ دے وچ میں دوستو اے بچے وی کڈی پئے چھوٹے چھوٹے اوئے بچے تے نہ آجے کچھ نہ آجے بچے نہیں آج پرے کر اساں کیڑا نہ پے دے پیا دوستو اے اُلو ریت لگ دین اے بچے نے بیعت دے آو اے دے بچے نو اے سی تے بچے ہاں اچھا اے اس تو علاوہ دوستو اے دے وی پائے وینن اے یہ بچے وڈے پڑے ہیں وڈے تھے پڑے ہیں اب یہاں گا دوسرے حشرات بین کے ساتھ ادھر لے آؤ کیمرہ دوستو تھوان بدل لکھانے ہیں ڈرتے ہیں نہیں لکھانے اور میں لکھا دوستو یہ دیکھ سکتے ہیں آپ بدل بان گیا ماشاءاللہ سن رپورٹا نہیں ہے شوئے پہ دے دیکھ وزیم خان دے یو تو دوستو ادھر آتے ہیں دوستو تھوان بدل لکھانے اتے بدل بنے ودن آج آلا موسم ماشاءاللہ بہو ہی سوان ہے اسا ایتے وزیر تے آئے ودیا اسا کھے بہار تے پھر آئے بڑا بلانا پیئے تے ساڑے سنگی ساتھی اسا سارے ودیا یہ ہمارا گاؤں ہے گاؤں میں ہریالی ہے سبز بالی ہے گاؤں میں ہریالی ہے یہ سونا ساڈا پنڈ ہے اس دے وچ پنڈ پک دیے تے پنڈاں والے جٹ اساں ودیاں اساں برانڈ منڈے اساں برانڈ پنڈاں والے ودیاں پرتالیاں گن جھا بڑا یہ او پئی ہن تے ساڈا شوق لا گیا پرتالیاں والا بھائی جان یہ دو دوست میرے خیال سے پھنس گئے ہیں کنڈے بھی ڈھیک ہیں ساڈے ولیج اے کنڈے بھی ہیں او ساڈے گاؤں تے کنڈا والے کتنے مزے مزے ٹپیاں سنا اللہ اللہ گھر تے ٹپیاں بھائی اے کن 5 منٹاں دے ولاگ گیا کون گیا دیکھن دیکھیں بھائی آو دیکھ اسا اپنے ٹھیے تے بانے اسا اپنے ٹھیے تے پہنچ چکے ہاں ٹھیے تے بانے ہاں تے واتھن کو کہانی سنائی اللہ پکی کچی پھلی پہلے سے لگ گئی ਉਦੇ ਮਨ